اچھی وانل بولو ذرا سبحان اللہ۔ رات جا رہی ہے تے صبح آ رہی ہے، اندھیرا جا رہا تے اجالا آ رہا، نبی پاک سرکار دو عالم دنیا تے تشریف لے کے آ رہے، لیکن اس تو پہلے جناب والا میرے تے تواڈے کملی والے مصطفیٰ دی پھپھی جان حضرت صفیہ کہندیاں نے لوگو میں بھی اس ویلے موجود ساں جدو کریم آقا دی ولادت باسعادت ہون والی ہے۔ توجہ چاہواں گا، حضرت صفیہ فرماندیاں نے لوگو میرے دل دے اندر خیال پیدا ہویا کہ کمرے دے اندر اندھیرا اندھیرا ہے، کمرے دے اندر روشنی دا بندوبست نہیں ہے۔ حضرت صفیہ کہندیاں نے لوگوں میرے دل دے اندر خیال پیدا ہویا کہ کمرے دے اندر روشنی دا بندوبست کیتا جائے، کمرے دے اندر لالٹین دا بندوبست کیتا جائے، کمرے دے اندر اندھیرا اندھیرا ہے۔ لیکن توجہ چاہواں گا، حضرت صفیہ کہندیاں نے لوگوں جدو میں دیا روشن کیتا ہے، جدو میں دیا بالیا، ادھر کریم آقا علیہ السلام دی ولادت باسعادت ہوئی۔ حضرت صفیہ کہندیاں نے لوگوں جدو کریم آقا دنیا تے تشریف لے کے آئے، پھر اتنا نور بکھرے آئے، اتنیاں روشنیاں بکھریاں نے کہ دیے دی روشنی نظر نہیں آ رہی۔ کریم آقا دی ولادت باسعادت نال پورا کمرہ روشن ہو گیا ہے۔ آپ فرماندیاں نے لوگوں حاضر ساں میں ظہور محمدی تے ایسا چانن ہویا اے جلوہ پیا جد نور محمد تے پھر دیا نظر نہ آیا۔ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا دا بیان ہے، لیکن توجہ چاہواں گا دوستان محترم میرے تے تواڈے کملی والے مصطفیٰ سرکار دو عالم دی والدہ ماجدہ فرماندیاں نے لوگوں جس رات کملی والے مصطفیٰ نے آنا ہے، جس رات پیارے مصطفیٰ نے آنا ہے، حضرت آمنہ فرماندیاں نے توجہ رأیت الجماع، حضرت آمنہ فرماندیاں نے میں فرشتیاں دی جماعت نو ویکھے آئے، میں فرشتیاں نو ویکھے آئے قد نزلوا من السماء، حضرت آمنہ فرماندیاں نے او فرشتے آسمان تو اترے نے، آسمان تو تلے آئے نے۔ اے آمنہ اے دسونا انہاں فرشتے